شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جی۔ تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جی۔ کی حال چال نیں پیاریو؟ ٹھیک ٹھاک ہو؟ السلام علیکم۔ مالک تہاڈے تے اپنا خاص کرم کرے۔ جیوندے وسدے رہو، بہت ساریاں دعاواں تہاڈے لئی۔ پروگرام ادبی ویہڑا لے کے تہاڈی سیوا چ حاضر ہے جناب تہاڈا اپنا محبوب سرمد۔ تسی ہمیشہ ساڈے نال محبت کردے ہو، پروگرام نوں تسی لائک کردے ہو، شیئر کردے ہو، چینل نوں سبسکرائب کردے ہو، پروگرام دے سلسلہ اگے ٹوردے ہو، ایہہ تہاڈی محبت ہی ہے نا۔ اور اسی وی کوشش کردے ہاں کہ پوری محبت نال ایہہ پروگرام بنا سنوار کے تہاڈی خدمت وچ پیش کریے۔ پروگرام پروڈیوسر نیں جناب رانا عتیق الرحمن عادل، تے نوجوان بہت کھپ کھپائیے توں بعد جناب بڑا سوہنا کر کے پروگرام تہانوں دیندا ہے۔ تے جی پروگرام تہانوں پتہ ہی ہے ساڈا جیہڑا ادبی ویہڑا پروگرام ہے، ایہدے وچ اسی شاعراں ادیباں نال تہاڈی میل ملاقات کراؤنے آں، گل کتھ کرنے انہاں نال، شاعری دے حوالے نال، انہاں دی ذاتی زندگی دے حوالے نال، اور انہاں دی شاعری وی تہانوں سناؤنے آں۔ اور اج ساڈے ادبی ویہڑے چ، جس طرح پہلے وی کسے نہ کسے شاعر ادیب نوں اسی زحمت دینے آں، اور اج وی اسے کھیتر دے اک جی نوں اسی دعوت دتی ہے۔ اچھا پیاریو، زندگی دے ہر شعبے چ جتھے مرداں دا اک کردار رہیا ہے، اوتھے عورتاں وی اپنا بھرپور کردار ادا کیتا ہے۔ اوہ شعبہ تعلیم دا ہووے، اوہ صحت دا شعبہ ہووے، بینک چ وی ہن ساڈیاں بھیناں بیٹھیاں نیں، اور مطلب زندگی دے ہر شعبے چ۔ تے ظاہر ہے ساڈا جیہڑا ادب ہے، اوہ وی زندگی نال جڑیا ہویا ہے۔ اگر زندگی نال ایہہ ساڈا ادب نال جڑیا ہووے تے اس نوں کون دیکھے، کون سنے؟ اسی شعر اسے واسطے سننے آں محبت نال، یا اسی افسانے، کہانیاں، ناول اسے لئی سننے آں کہ ساڈی حیاتی نال جڑے ہوندے نیں۔ تے جناب، اج ساڈے، میری گفتگو توں تسی اندازہ لگا لیا ہونا ہے کہ اج ساڈے ایہہ جیہڑے مہمان بنے نیں، اوہ ساڈی بھین ہے اور سانوں بہت اچھا لگیا اور بہت اچھی شاعرہ ہے۔ تے لو جی، اسی اسیس سپراج جی ہوراں نوں ملدے ہاں۔ جی باجی، کی حال چال؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، الحمدللہ۔ طبیعت صحت کیسی؟ الحمدللہ، کرم میرے مالک دا۔ تے ایویں کر کے زندگی گزر رہی ہے، مطلب ہر طرف اک گھٹن جیہی، پریشانی جیہی، ٹینشن جیہی، جو آپا تاپی دا، نفسا نفسی دا ماحول ہے، ایہدے وچ تسی کیسا محسوس کردے ہو؟ میں تے صرف ایہہ ویکھنی آں کہ جدوں تسی ایہہ سوچ لیندے ہو نا کہ اگلا بندہ کی کردا پیا، جی، فیر تسی پرابلم which آ جاندے ہو، مسئلے چ آ جاندے ہو۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ یعنی اس گمبھیرتا چوں نکلن دے وی راہ ہے۔ نکلن دے راہ بڑے ہیں نیں۔ جی، جی۔ کہ تسی پازیٹو سوچو۔ جی۔ سوچ اپنی نوں پازیٹو رکھو۔ جی۔ سوچ اپنی نوں مثبت رکھو۔ جی۔ اللہ تے توکل کرو، سب توں وڈی جیہڑی گل ہے۔ جی۔ تے معاملے آپے ٹھیک ہوندے جاندے۔ اچھا، ایہہ دسو کہ گلاں باتاں تے ہونیاں، ظاہر آپاں گلاں کرن لئی بیٹھے آں۔ جی، جی۔ ٹیچراں توں بہتر گلاں کون کر سکدا ہے؟ اک مطلب ٹیچر تے فیر نال شاعر ادیب آں اسی لوگ۔ تے گل ایہہ ہے کہ نسیم عارف توں لے کے اسیس سپراج تک دا ایہہ جیہڑا سفر ہے، کیسا رہیا؟ ایہہ سفر بہت پیارا رہیا میرے واسطے۔ جی۔ کیونکہ مینوں لوگ بہت اچھے ملے نیں۔ جی۔ اور مینوں گھروں سپورٹ بڑی ملی ہے۔ جی۔ خاص طور تے میرے اپنے میاں صاحب دی۔ جی۔ ہر جگہ تے، ہر معاملے چ انہاں نے میری سپورٹ کیتی ہے۔ تے ایہہ سفر میرے واسطے بڑا سکون نال تے بڑا خوش اسلوبی نال طے ہوندا گیا۔ اچھا پیاریو، گل ایہہ ہے کہ اسی باجی ہوراں نوں ملنا ہے، انہاں دا جیہڑا نام ہے اوہ ہے نسیم عارف، اور اسیس سپراج جیہڑا ہے انہاں دا ادبی نام ہے، قلمی نام۔ تسی اسے ناں دی سلیکشن کیوں کیتی؟ ایہہ چون کیویں ہوئی ہے؟ اس ناں the selection جی۔ اچھا، بڑا ہٹواں جیہا، منفرد جیہا ناں ہے۔ دسنی آں تہانوں، اس ناں the selection میری نہیں۔ جی۔ اس ناں the selection اس ہستی دی ہے جنہاں نوں میں ہر لمحہ یاد وی رکھنی آں۔ اچھا۔ جنہاں نے میرے کول شاعری کروائی ہے، جنہاں نے مینوں شاعر بنایا۔ اچھا۔ جی ہاں، اوہ ساڈے پرنسپل سن میڈم زینب سلیانہ صاحبہ۔ اچھا، اچھا۔ انہاں مینوں ہلاشیری انہاں نے دتی؟ شاعری انہاں میری سنی ہے تے تاں میں لکھیا۔ اچھا، اچھا، اچھا۔ مطلب انہاں ہلاشیری اور داد انہاں داد واہ واہ انہاں نے بس آکھیا۔ اس دے بعد فیر میں آکھیا بھئی میں اتنا نہیں لکھ سکدی۔ انہاں نے آکھیا توں لکھنا ہے، یعنی میرے ضد کر کے میرے کول لکھوایا۔ اچھا، واہ۔ ضد کر کے انہاں نے لکھوایا۔ فیر پہلی ڈائری انہاں نے مینوں لے کے دتی، مڑ انہاں اپنا جدوں میں لکھنا شروع کر دتا، مینوں آکھدے، "تیرا تخلص وی ہونا چاہیدا۔" اچھا۔ میں کہیا، "میڈم صاحبہ، میں تے مطلب اک شاعرہ نہیں، جیہڑے تسی سندے ہو تے میں لکھ چھڈنی آں۔" تے آکھدے، "نہیں۔" فیر ہن اوہناں مینوں اپنا تخلص اوہناں دتا۔ کیونکہ میری اپنے سکول دے وچ بچیاں نال، اپنے کولیگز نال، اپنے پرنسپل صاحباں نال یا اوہناں اپنے جیہڑے ملازم ہن، اوہناں نال میرا اک رویہ اس طرح دا ہوندا ہے کہ شاید اوہناں نوں میرے واسطے، اوہناں دی نظر آئی جیہڑی اوہناں دی پئی، تے اوہناں نوں میرے واسطے ایہہ ناں چنگا لگا۔ تے اوہناں نے فیر مینوں مطلب بڑا مٹھا جیہا سبھا تے اوہناں فیر مینوں اک دن بلایا تے مینوں آکھدے، "اج میں تیرا تخلص ڈھونڈ کے لے آئی آں تے بالکل تیرے ناں دے مطابق ہے۔" میں کہیا، "جی دسو۔" مینوں آکھیا، "اج توں بعد توں نسیم عارفہ نہیں، توں اسیس ہے۔" اچھا، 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 واہ، واہ، واہ۔ بس۔ اچھا، ایہہ ساڈا جیویں نا، مطلب ساڈے وسیب چوں ہی لیا ہے، ماحول چوں ایہہ نام لیا ہے۔ ایہہ واقعی سانوں وی بڑا اچھا لگیا ہے کہ اچھا، پیاریو، اس طرح ہے کہ میں جس ویلے اسی اج آئے ہاں ایتھے، میں اور ساڈے پروڈیوسر اور انس لک جی اور ارشد کلیار، اسی آئے ہاں جس ویلے، جی یقین کرو، مالک تہانوں سلامت رکھے۔ اور اسی جس ویلے پہنچے ہاں ایتھے، سانوں اینا اچھا کر کے، ساڈا ایڈا ودھیا کر کے سواگت کیتا سانوں ساڈی بھین نے۔ ایڈے نگھے سبھا نال سانوں جی آیاں نوں کہیا کہ بالکل سانوں انج ہی لگیا اسی اپنی وڈی بھین دے گھر تے حاضر ہوئے ہاں۔ اور سانوں بڑا اچھا، ایہہ وکھری گل ہے کہ اوہ سیانے کہندے وی بھیناں دے گھر دا تے پانی وی نہیں پی دا۔ تے اسی جناب بڑا سوادلی کھانا وی کھادا ہے۔ ایہہ سیانیاں نے جیہڑا نا، تسی ایہہ ویکھو نا، تسی ایہہ ویکھو نا، سیانے تے ٹھیک ہے، سیانیاں نے آکھیا ہویا ہے، لیکن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دے گھر جا کے دعوت کھادی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ میں کم از کم میں اس چیز نوں نہیں مندی۔ اچھا، اچھا۔ نہیں، نہیں، میں وی مذاق شغل نال ہی گل کر رہیا سی۔ اور یقین کرو کہ بڑا ہی سوادلی کھانا، بڑا مزیدار کھانا۔ بہت شکریہ۔ دیر تک یاد رہ گیا تہانوں، مالک سلامت رکھے۔ بہت شکریہ۔ تے اچھا، تسی فیر جس ویلے شروع کیتی شاعری، ہاں جی، تے اصلاح وی لئی کسے توں؟ تے ہاں جی، میں شروع شروع تے بس لکھیا تے میڈم صاحبہ نے سنیا تے لکھدی گئی۔ سب توں پہلی تے جیہڑی میری اصلاح ہے، اوہ بھائی انس صاحب دی ہے۔ اچھا۔ کیونکہ ایہناں میری سنی آہی پہلے۔ سب توں پہلے تے اصلاح میری ایہناں کولوں ہوئی۔ جی، ٹھیک ہو گیا۔ فیر ایہناں توں بعد بھائی فلک شیر نوید، ہاں، ہاں، بڑا اچھا۔ اوہناں دے اک رسالہ چھپدا سی سطراں۔ جی، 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 جی۔ اودوں میں پہلی غزل لکھی ہے اردو، اپنا پنجابی دی۔ اچھا۔ پہلی غزل پنجابی دی میں لکھی تے اپنا بھائی فلک شیر نوید صاحب ہوراں دے بھیجی تے اوہناں نے رسالے چھاپ چھڈی۔ اچھا۔ کوئی تھوڑی کر کے تے میں ہن بھائی نوں آکھیا کہ بھائی میں جے اوہ تھوڑا جیہا حوصلہ ہویا۔ جی، جی۔ میں کہیا نہیں، نہیں تے نہیں، بے استادی تے کوئی شے وی نہیں کم ہو سکدا۔ جی، جی۔ تے میں کہیا میں بھائی مینوں شاگرد بنا لو۔ اچھا۔ اوہناں آکھیا نہیں باجی، میں بلکہ پہلاں تاں شاگرد میں بھائی انس نوں آکھیا مینوں بناؤ۔ اچھا۔ ایہناں آکھیا نہیں، تسی وڈے ہو۔ تے میں نہیں، فیر بھائی فلک شیر نوید نوں آکھیا، اوہناں وی مینوں ایہہ جواب دتا۔ اوہناں میری ملاقات اپنا استاد نصیر خان بلوچ صاحب نال کرائی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، اچھا، اچھا۔ اوہناں نال ملاقات ہوئی۔ ٹھیک ہے۔ تے میری خوش قسمتی کہ لوگ جاندے نا شاگرد ہون واسطے، تے استاد محترم خود تشریف لے آندے شاگرد کرن واسطے۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ مینوں بڑی خوشی ہے کہ تسی بیک وقت صلاح انس لک جی ہوراں کولوں وی لئی ہے اور فلک شیر نوید بڑا سگھڑ سیانا تے بڑا ساڈا بڑا مطلب پیارا جی، اک بہت اچھا بھائی ہے۔ جی۔ اور نصیر صاحب تے خیر ساڈے بڑے محترم، ساڈے توں سینئر نیں، استاد آدمی نیں اوہ۔ تے یعنی ایہہ لوگ تہاڈے سی سمجھ لو وی استاد نیں، تے بہت اچھی بات ہے۔ اس دے نال میں اک ذکر ہور وی کرساں کہ ڈاکٹر زید یاسین اکھیاں صاحب دی جیہڑی کتاب عشق اولڑا، جی۔ اوہ میری پنجابی غزل دی پہلی استاد ہے۔ اچھا، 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 یعنی اوہدے پنجابی غزل میں اس توں متاثر ہو کے لکھی۔ اچھا، ایہہ تسی گل نا بہت پیاری کیتی۔ ہاں۔ ایتھے ہن پتہ کی کردے نیں لوگ، بس دو چار قافیے تھوڑے بہت سمجھے یا سنی کتوں دو چار غزلاں تے اوہدی کاپی کر لیندے۔ نہیں، نہیں۔ لیکن ایہہ جیہڑا مطالعہ نا، کتاب نال جڑنا، اس نوں پڑھنا، ایہہ کتاب وی بیسکلی اک استاد ہی ہے۔ میں کتاباں کوشش کرنی آں کہ پڑھدی رہنی آں کتاباں۔ بہت اچھی گل ہے، بہت اچھی۔ اچھا، تسی کیہڑی چیز فیر، سب توں پہلے جیہڑیاں دو چار چیزاں ایہہ جو تہانوں اچھا لگیا ہے، تہاڈے دل دے بڑا نیڑے کلام ہے، اوہ سناؤ سانوں۔ بسم اللہ۔ سب توں پہلے تے میں حمد سناساں تہانوں۔ جی بالکل، ضرور۔ کہ جی میں حمد لکھی پہلی۔ آؤ جی، اسی سوہنے رب دیاں تعریفاں سندے، سارے رنگ ہی مالک دے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اکھر مطلب اوہدیاں ہی حمداں بیان کردا ہے۔ جی، بالکل۔ جی۔ کہ خدایا توں رحمت دا ساون وسا دے۔ سبحان اللہ۔ خدایا توں رحمت دا ساون وسا دے، تے امیداں دی فصلاں تے پھل سوہنے لا دے۔ بہت اچھا، بہت اچھا۔ توں میرا خدا ہیں تے میں تیرا بندہ۔ واہ۔ توں میرا خدا ہیں تے میں تیرا بندہ، میرے متھے اپنی توں بندگی سجا دے۔ سبحان اللہ۔ اور شفاعت نبی دی عطا انج دی ہووے۔ واہ۔ شفاعت نبی دی عطا انج دی ہووے۔ واہ۔ قبر تے حشر والے جھگڑے مٹا دے۔ واہ، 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 واہ۔ تے ہاں دنیا دے دکھاں دے بھنوراں چ پھسیا۔ بھئی واہ، واہ۔ ہاں دنیا دے دکھاں دے بھنوراں چ پھسیا۔ کیا کہنے باجی، کیا توں باغاں دی کشتی نوں پتن تے لا دے۔ واہ۔ تے سدا رب زدنی عصیص وظیفہ۔ واہ، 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 واہ۔ سدا رب زدنی عصیص وظیفہ، توں میرا قلم میری طاقت بنا دے۔ واہ۔ خدایا توں رحمت دا ساون وسا دے، امیداں دی فصلاں تے پھل سوہنے لا دے۔ اچھا، دو چار شعر نعت شریف دے وی اگر۔ میں نعت وی ہے، لیکن توحید تہانوں جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ توحید سناساں۔ جی، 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 بسم اللہ۔ لو جی، ایہہ سلسلہ جاری ہے۔ باجی کول اسی اک ہور حمد باری تعالیٰ سننے، کیونکہ موسم ہے، رنگ ہے، دریا ہے، سورج، چند، ستارے، جو وی ہے، اوہ مالک دی حمد بیان کردے۔ جی، بسم اللہ۔ ایہدے وچ اپنے رب نال لاڈ ہی سمجھ لو۔ جی، جی، بسم اللہ۔ کہ زمانے دی تتیاں ہواواں توں پچھیا۔ واہ، واہ۔ میں دھپاں توں پچھیا، میں چھاواں توں پچھیا۔ کیا کہنے، کیا کہنے۔ کسے مینوں اس گل دی ولدی نہیں دتی۔ آہا۔ میں ہوکے توں پچھیا، میں ہاواں توں پچھیا۔ آہا، واہ واہ۔ تے بڑا میں تے شوہدا تے کیرا فقیر ہاں، گناہواں دی گدڑی دی بھیڑی جیہی لیر ہاں۔ کیا کہنے۔ بڑا کم عقل میں تے تشنہ ضمیر ہاں۔ آہا۔ تائیں لبھنا وطنا کوئی دستگیر ہاں۔ واہ۔ تے میں عرشاں تے جاندی پئی راہواں توں پچھیا۔ واہ۔ میں دھپاں توں پچھیا، میں چھاواں توں پچھیا۔ بہت ودھیا۔ تے پچھیا کی ہے؟ جی۔ کہ خدا گر جے ہک ہے، خدائی کیوں ہک نہیں؟ سندا رہبر جے ہک ہے، رہنمائی کیوں ہک نہیں؟ واہ۔ سندا جے ہک ہے، سنوائی کیوں ہک نہیں؟ بہت اچھا۔ میں گدی نشیناں تے شاہواں توں پچھیا۔ آہا۔ کسے مینوں اس گل دی ولدی نہیں دتی۔ واہ، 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 واہ۔ جڑیاں آل تے امت دی لاواں توں پچھیا۔ واہ۔ اور سسی نوں تھل چ سڑایا جدوں ہا۔ واہ۔ مجنوں توں کتا چمایا جدوں ہا۔ تے رانجھے نوں کاسا پھدایا جدوں ہا۔ واہ۔ تے ماہیوال کل پٹ چرایا جدوں ہا۔ کسے مینوں اس گل دی ولدی نہیں دتی، میں پنج پانیاں دے ملاحواں توں پچھیا۔ واہ، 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 واہ۔ کہ جداں عشق کیتی آ عرشی معراج اے۔ کئی سال کیتا چا ساکن سماج اے۔ کیا بات۔ واہ، واہ۔ جداں عشق کیتی آ عرشی معراج اے، کئی سال کیتا چا ساکن سماج اے۔ واہ۔ رکھی محبت دی انج حب تے لاج اے۔ بہت اچھا، بہت اچھا۔ تے عرشاں تے فرشاں دے بخشے چا راج اے۔ بہت اچھا۔ تے راز عشق خانگاہواں توں پچھیا۔ واہ، واہ، واہ۔ میں دھپاں توں پچھیا، میں چھاواں توں پچھیا۔ کیا کہنے۔ تے میرے اللہ تیرے میں رازاں توں صدقے۔ آہا، واہ واہ۔ جدوں کجھ نہیں بن پوندا نا تے بول ہار من جاؤ۔ میرے اللہ تیرے میں رازاں توں صدقے۔ واہ واہ۔ حسینی تلاوت نمازاں توں صدقے۔ واہ۔ ولی غوث قطباں شہبازاں توں صدقے۔ واہ واہ۔ میں تیرے محمد دے نازاں توں صدقے۔ سبحان اللہ۔ عصیص کرم اولیاواں توں پچھیا۔ واہ۔ زمانے دی تتیاں ہواواں توں پچھیا۔ واہ واہ۔ میں دھپاں توں پچھیا، میں چھاواں توں پچھیا۔ واہ۔ لو جی، گفتگو دا سلسلہ وی جاری ہے۔ باجی عصیص سرفراز جی ہوراں نال تے شاعری وی اسی سن رہے ہاں۔ تے لینے آں جناب اک چھوٹی جیہی بریک تے ملدے آں بریک توں۔ بسم اللہ جی، موڑویں گھڑی نال تہاڈی سیوا چ حاضر ہاں اور گفتگو وی جاری ہے، شاعری وی تسی سنو گے جناب۔ اور انشاءاللہ، انشاءاللہ ایہہ پروگرام جیہڑا ہے، اس نوں سندے رہیا جی، بہت خوبصورت پروگرام ہون والا ہے۔ اچھا باجی، ایہہ سپرا جیہڑا سپرا ہے، ایہہ جٹاں دی سب کاسٹ ہے۔ ہاں جی۔ تے جٹ تے بہت سخت طبیعت دے لوک ہوندے نیں۔ ہاں جی، تے اوہ مطلب کڑیاں تھوڑی جیہی باہر جھاتی وی مار لین تے جناب ایتھے ڈانگاں کڈھ لیندے نیں، تے تہانوں کیویں اجازت ملی ہے شاعری؟ میری خوش قسمتی جی کہ مینوں ماحول پڑھیا لکھیا ملیا۔ جی۔ الحمدللہ میرے بھائی نیں سلیم سپرا صاحب۔ اچھا، اچھا۔ اوہ وی ادب نال کافی جڑے ہوئے نیں، بلکہ پنجابی ادب نال جڑے ہوئے۔ جی، جی، جی۔ تے فیر تہانوں میں ذکر کیتا اے، میرے میاں صاحب جیہڑے نیں، جی، جی۔ اوہناں نے اوہناں دا وی تعلیم دے شعبے نال؟ جی، ٹیچر، ٹیچر آ نا۔ جی، جی۔ اوہناں نوں مینوں بڑی سپورٹ ملی اے۔ جی، جی۔ اس توں بعد میرا بیٹا ماشاءاللہ اے۔ اچھا۔ ہاں جی، بیٹا میرا ماشاءاللہ اے، علی ریحان سپرا، اوہ میرے نال کھلوتا اے۔ یعنی گھر والیاں نے حوصلہ دتا؟ گھر والیاں نے حوصلہ دتا، تسی لکھو اور یعنی اوہناں نے پرواہ نہیں کیتی کہ کون کی آکھدا پیا اے۔ واہ۔ ہن دیکھو نا جی، ہر فیلڈ چ جدوں مرد اپنا کردار ادا کر رہیا اے، تے فیر عورت نوں وی کرنا چاہیدا، اپنا حصہ پاؤنا چاہیدا۔ اچھا باجی، ایہہ دسو کہ اس فیلڈ چ تسی آئے او تے ساڈے اکثر جیہڑیاں خواتین شعر لکھ رہیاں، اوہناں نوں گلے شکوے رہندے کہ جی مرد دا سماج اے تے مرد بڑا ظالم اے تے مرد ایہہ اے تے مرد اوہ اے۔ تے تہانوں کی کوئی رکاوٹ پیش آئی، کوئی مشکل پیش آئی بحیثیت عورت؟ سب توں پہلے تے ویکھو نا کہ مرد نوں اللہ تعالیٰ نے ساڈے کولوں افضل آکھیا۔ جی۔ ٹھیک اے نا؟ دوسری گل ایہہ کہ بھائی اے، باپ اے، خاوند اے، بیٹا اے، تسی اوہناں دے اگے اپنا، تہاڈا اعتماد کتنا اے؟ جی۔ تہاڈی شخصیت اوہناں دے اگے کتنی اے؟ بالکل ٹھیک۔ یا کی اے؟ ٹھیک اے۔ تے ظاہر اے اگر تسی اپنی شخصیت نوں، اپنے اوہناں دے اعتماد نوں، اپنے اوہناں دے بحال رکھدے او، تسی سدھے راہ تے چلدے او، تے میرا نہیں خیال کہ مرد ظالم اے یا کوئی اس قسم دی کوئی ایسی گل اے۔ مطلب تہانوں ادب دے فیلڈ وچ کوئی مشکل پیش تے نہیں نا آئی؟ نہیں، الحمدللہ۔ تہانوں آسانی لگی؟ مینوں آسانی لگی۔ تہانوں لگیا کہ تہاڈے ارد گرد جیہڑے لوک آ؟ مینوں لگیا، ہن تہانوں میں دسنی آں کہ میں جدوں لکھدی آ غزل تے میرے میاں صاحب نے مینوں چیلنج دتا۔ اچھا۔ کہ میں تینوں شاعر اودوں مننا جدوں توں دوہڑا لکھیا۔ اچھا، واہ واہ۔ ہن دوہڑا تے اس دھرتی دی پچھان اے۔ دوہڑا تے پہچان تے ہے، لیکن مینوں تے دوہڑے دی الف بے دا وی پتہ کوئی نہیں۔ اچھا، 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 اچھا۔ میں ہن اک دن بھائی انس صاحب، ساڈی اکٹھی ورکشاپ آہی اوتھے سکول وچ۔ جی۔ تے میں بھائی انس صاحب کول پچھیا، میں کہیا بھائی جی، بھئی دوہڑا کی شے اے؟ ایہناں مینوں دسیا بھئی چار مصرعیاں دے وچ تسی اپنا بیان کر سارا بیان کرنا ہوندا اے۔ اچھا، اچھا۔ ہن میں اپنے نال کوشش کیتی۔ نہیں تے تسی میوزک نہیں سندے رہے، طالب حسین تے اللہ دتہ لونے والا؟ سچی دساں تے شادی توں پہلاں تے مینوں بالکل طالب حسین دی سمجھ کوئی نہیں لگدی۔ اچھا۔ بالکل ای۔ کیونکہ میری زیادہ تر، مطلب، میں جنگ رہی تے اوہ اپنی پڑھائی دے وچ کوئی خاص سنیا کوئی نہ طالب نوں۔ میں تاں اللہ بہت سندی آں۔ اچھا، اچھا۔ ہاں، اللہ بہت سندی آں۔ تے جدوں میں، میری شادی ہوئی، جی۔ تے میرے میاں صاحب جیہڑے نیں، سارے تاں ایہہ سندے آ۔ اچھا، اچھا، اچھا۔ اوہناں بلکہ مینوں جیہڑی شادی توں دوسرے دن اوہناں جیہڑی کیسٹ اوہناں گفٹ کیتی اے۔ گفٹ کیتی نا، ٹیپ وچ جیہڑی لا چھڈی اوہ جناب اپنے غلام علی ٹاہلی منگینے والے ہن جیہڑے۔ اچھا، ایدھر دا کوئی لوکل سنگر؟ ہاں جی، لوکل سنگر اے ساڈے اور بہت اچھے سنگر ہن۔ اچھا۔ اوہناں دی بدبختی اے کہ اوہ نہیں اگے جا سکے، لیکن بہت اچھے اوہناں دی آواز، اوہناں دا اس لیول تے وائرل نہیں ہو سکے۔ اوہ ان پڑھ ہن اصل وچ۔ اچھا، اچھا۔ اوہناں دا مسئلہ اے کہ ان پڑھ ہن۔ ٹھیک۔ لیکن ساڈے علاقے دے وچ، ساڈی لوکائی دے وچ بہت زیادہ۔ ٹھیک۔ اوہ توں بعد سندے سندے مینوں شوق وی لگ گیا سنن دا ای۔ اچھا، فیر دوہڑا لکھیا تسی؟ دوہڑا کوشش کیتی، لیکن میرا نہیں خیال میاں صاحب دے کہن تے لکھیا۔ نہیں، لکھیا صحیح، لیکن میرے خیال میں نہیں اس حساب تے لکھ سکی، اس لیول تے نہیں لکھ سکی۔ کیونکہ میں سنیا کہ تہاڈے میاں جیہڑے سن، اوہ بہت محبت نال تہاڈے کول شاعری سندے ہوندے سی۔ بہت، بہت۔ تے کدے کدے گلہ وی کردے ہوندے سی، ایہدے وچ اوہ تڑپ، اوہ ہجر نہیں ہے۔ ہاں، نہیں، اوہناں نے دوہڑا مینوں اوہناں نے آکھیا نا، تے دوہڑے میں لکھے، کوشش کیتی، 8-10 لکھے دوہڑے۔ اچھا۔ اوہناں نے جیہڑا وی سنایا، اوہ آکھن مینوں پتریر سڑ کے نہیں لکھیا ہویا۔ جدوں وی آکھن کہ پتریر دوہڑا سڑ کے نہیں لکھیا ہویا، تے میں آکھاں وی ہن دسو مینوں کوئی چاچے دے بیٹے سن؟ جی، چاچا دے بیٹے۔ اچھا، اچھا، اچھا۔ تے میں کہیا میں کیویں لکھاں، مطلب جتنا کہ میں لکھ سکنی آں اتنا۔ اور اوہناں مینوں آکھنا کہ توں اپنی نا، مطلب تسی اوہناں دی سپورٹ اس حد تک مینوں ویکھ لو۔ تسی اوہناں نوں کہندے وی میں لکھدی نہیں، تسی ساڑ لو۔ اوہ میں اوہناں نوں آکھنا، میں اکثر اوہناں نوں آکھنا، میں آکھنا وی تسی جیہڑا ہے نا، مینوں کوئی نہ ساڑ ہووے تے میں کیویں لکھاں دوہڑا؟ ہاں، ماشاءاللہ، تہاڈے گھر گرہستی نظام، ہر پاسے خوشیاں۔ الحمدللہ، سکون آہی، الحمدللہ، سکون ہے۔ اگے وی سکون آہی، اللہ دا شکر ہے۔ تسی کوئی جھوٹی موٹی دا ساڑ پا لیندے۔ نہیں، بڑی کوشش کیتی جھوٹی موٹی دا پان لئی۔ اچھا، عطا فرماؤ، کوئی دوہڑا لکھیا جیہڑا تسی تجربہ کیتا تے اوہ سناؤ کوئی۔ کہ تیری جی جی پتہ نہیں کی کر چھڈیا اے۔ جی۔ تیرے باجھوں لگدا جی نہیں۔ بہت اچھا، بہت اچھا۔ تیری جی جی پتہ نہیں کی کر چھڈیا اے، تیرے باجھوں لگدا جی نہیں۔ تے کوئی جام عسیس میں اوپرے ہتھ دا، ساری زندگی چھڈنا پی نہیں۔ بہت اچھا۔ کوڑا ہر الزام ہے لڑ وی لئے، اساں مڑ وی کرنی سی نہیں۔ بہت اچھا۔ تے ہکو ڈر ہے ساڈے پھٹن دی گل ونجے جگ دے وچ سنی نہیں۔ واہ، واہ، واہ۔ کوشش کیتی ہے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، تسی کوئی ہور چیز سناؤ، غزل، نظم، جو تسی آسانی نال لکھ لیندے ہو۔ میں اپنی پہلی غزل تہانوں سناساں، جیہڑی میں پہلی، مطلب میری۔ اتھرو وی ہن بولن لگ پئے۔ اتھرو وی ہن بولن اتھرو وی ہن بولن لگ پئے۔ جی۔ بھیت دلے دے کھولن لگ پئے۔ بہت اچھا، بہت اچھا۔ اتھرو وی ہن بولن لگ پئے، بھیت دلے دے کھولن لگ پئے۔ امرت بھریاں اکھراں دے وچ کاہنوں زہراں گھولن لگ پئے۔ واہ، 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 واہ۔ تے جنہاں نوں وی دکھ میں دسے، واہ۔ اپنے درد پھرولن لگ پئے۔ بہت اچھا، بہت اچھا۔ تے اگے ہے کہ شعر ہے کہ عاقل، شاطر، قاتل رل کے۔ عاقل، شاطر، قاتل رل کے۔ واہ۔ عشق نوں تکڑی تولن لگ پئے۔ کیا بات، کیا بات۔ گلمے پا کے جھات عسیس، واہ۔ آدم آپ وی ڈولن لگ پئے۔ واہ، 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 واہ۔ کہ رم جھم نین پھوار نے مینوں ڈنگیا اے۔ رم جھم نین پھوار نے مینوں ڈنگیا اے۔ واہ۔ بے قدرے دے پیار نے مینوں ڈنگیا اے۔ واہ، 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 واہ۔ بہت۔ رم جھم نین پھوار نے مینوں ڈنگیا اے۔ واہ۔ بے قدرے دے پیار نے مینوں ڈنگیا اے۔ کیا بات۔ مینوں گوڑھا پیار سی جیہڑی مٹی نال۔ بہت خوب۔ مینوں گوڑھا پیار سی جیہڑی مٹی نال، اج اوہدی مہکار نے مینوں ڈنگیا اے۔ واہ، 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 واہ۔ تے لبھاں لہو میں کیہدے کیہدے ہتھاں تے۔ اچھا۔ لبھاں لہو میں کیہدے کیہدے ہتھاں تے، جد سارے سنسار نے مینوں ڈنگیا اے۔ واہ، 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 واہ۔ تے لکن میٹی انج دی کھیڈی اوہدی اکھ۔ واہ۔ لکن میٹی انج دی کھیڈی اوہدی اکھ۔ واہ۔ لگدا اے پردے دار نے مینوں ڈنگیا اے۔ بہت اچھا۔ تے یار سجن دے دکھڑے کینوں دساں میں۔ واہ۔ یار سجن دے دکھڑے کینوں دساں میں۔ کیا کہنے، کیا کہنے۔ میرے ہی غمخوار نے مینوں ڈنگیا اے۔ بہت اچھا، بہت اچھا۔ لو جی، گفتگو دا سلسلہ جاری ہے اور اسی شاعری وی سن رہے ہاں۔ لینے ہاں چھوٹی جیہی بریک تے ملنے ہاں بریک توں بعد۔ لو جناب، موڑویں گھڑی نال تہاڈی سیوا چ حاضر ہاں اور گل کتھ ہو رہی ہے اور شاعری اسی سن رہے ہاں اور بڑا اچھا ہے کہ ساڈے سٹوڈیو چ موجود نیں ساڈی اک بھین تے بہت پیاریاں گلاں کر رہے نیں، بہت اچھی شاعری سنا رہے نیں۔ اچھا باجی، ایہہ دسو کہ میں اکثر ایہہ ویکھیا کہ اک خاتون ہے نا جی، اوہ کسے شعبے چ کم کر رہی ہے، بے شک اوہ ایجوکیشن چ آ یا اوہ میڈیکل شعبے چ نیں، تے اوہ تھوڑا نا باقی جیہڑا پروار آ، یا فیر اوہ جیہڑے آ ساڈے ہانڈی روٹی والے معاملے چ اوہناں دا ہتھ ہولا ہی آ، یا بچے پالن والے معاملے چ وی دیکھدے نیں کہ کوئی ملازمہ رکھی ہوندی ہے، یا اپنی سس تے ننان تے سارا کجھ سٹ چھڈیا، تے آپ تھوڑا کہندے میں تے جاب کردی ہاں، تے تسی تے جاب we کردے رہے ہو، اور ایہہ ماشاءاللہ لٹریچر نال وی تہاڈا تعلق ہے، تخلیق دے پروسیس چوں وی گزردے ہو، تے باقی کیویں فیر باقی سارے پروار نوں، فیملی نوں لے کے کیویں چلے ہو تسی؟ بچے کتھے نیں، کی کر رہے نیں؟ ایہدا جواب تے سب توں بہتر میرا پریوار ہی دے سکدا ہے۔ جی، جی۔ کہ میں اوہناں واسطے کتنی کامیاب رہی ہاں۔ جی، بالکل ٹھیک۔ میرے بچے الحمدللہ، بیٹا میرا ایم فل فلاسفی، اچھا۔ اس کے بعد لا، ٹھیک ہے۔ میں نے کیتا، وکیل وی ہے اور بہت اچھا چیس پلیئر۔ Very good. اور چیس کوچ۔ پریکٹس کتھے کردے نیں؟ لاہور۔ لاہور۔ لاہور کردے، ٹھیک ہے۔ انٹرنیشنل چیس کوچ ہے۔ اچھا۔ اپنا آن لائن کروا رہیا ہے۔ ٹھیک ہے۔ بیٹی میری ماشاءاللہ فائن آرٹ ڈگری مکمل ہوئی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ تے اللہ دا شکر ہے، الحمدللہ، بچے نہ صرف کامیاب نیں بلکہ فرمانبردار نیں۔ واہ۔ ہاں جی، اللہ دا شکر ہے۔ ایہدے وچ ظاہر ہے، بنیادی حصہ تے ماں دی تربیت دا ہوندا ہے، ماں باپ دی تربیت دا ہوندا ہے۔ الحمدللہ، تسی ویکھ لو کہ بیٹا ماشاءاللہ میرا شادی شدہ ہے۔ جی۔ ٹھیک ہے نا؟ اور اوہنوں اگر ہن وی کسے گل توں میں ڈانٹ دیواں یا ٹوک دیواں، تے اوہ میرا نہیں خیال کہ اگوں مینوں ایہہ آکھدا ہے کہ تسی مینوں کیوں آکھیا۔ باجی، ایتھے اک سوال میں ایہدے نال ہی جڑیا ہویا اک سوال آ، تے اگر تسی ناراض نہ ہوو۔ نہیں، نہیں۔ میں اکثر ویکھیا کہ اکثر ساڈے جیہڑیاں خواتین ادب وچ آندیاں تے اوہ یا تے کامیاب شاعرہ بن جاندیاں تے یا اوہ گھر گرہستی نوں سنبھالدیاں۔ جیہڑیاں بیبیاں نے گھر نہیں نا، مطلب کامیاب شاعرہ بن گئیاں، اوہناں دا گھر بکھر گیا، گھر نوں سنبھال نہیں سکیاں۔ تسی ایہہ دونوں چیزاں فیر کیویں کر کے مینج کر لئیاں؟ تہاڈا شعر و ادب دے حوالے نال وی کنا ہے، ماشاءاللہ۔ مینوں جیہڑی اپنی اہمیت ہے میری، جی۔ اوہ سب توں پہلے گھر نوں رہی ہے۔ گھر پہلے۔ پہلے گھر نوں رہی ہے۔ جیوندے رہو۔ اپنے بچے، اپنے میاں، گھر، بچے سب توں پہلے اوہناں دا مطلب رہیا۔ تے شاعری میں اپنا ٹائم جیہڑا مینوں ملدا رہیا، میں اس دے مطابق، اور بلکہ میری جتنی شاعری ہے، میری رات دی شاعری ہے۔ جی، جی۔ دن نوں میں اپنا فل ٹائم اپنے گھر نوں دتا ہے، جی۔ اپنے میاں نوں دتا ہے، بچیاں نوں دتا ہے۔ تے اس واسطے کوئی مطلب پریشانی نہیں بنی میرے واسطے۔ لو جی، ایہہ اک بہت خوبصورت پیغام ہے، بہت بڑا پیغام ہے۔ ساڈیاں اوہ بیبیاں، ساڈیاں اوہ بھیناں، مینوں پتہ ہے کجھ میریاں بھیناں نے ناراض ہونا ہے، میں بڑے احترام نال گل کر رہیا۔ گھر وی چل سکدا نال، شعر وی نکل سکدے نیں نویں توں۔ بالکل۔ تخلیق دے پروسیس چوں وی بندہ گزر سکدا ہے۔ ایہدے لئی سب توں پہلے اپنے پروار دا، اپنے گھر دا اعتماد حاصل کرنا ضروری ہے۔ بے شک۔ گھر اجاڑ کے اچھا شاعر بنیا تے فیر بندہ کی بنیا، ہے نا؟ نہیں جی، پہلے سب توں پہلے اس دور وچ سب توں پہلے میں پہلے وی عرض کردا رہندا ہاں، جنے ساڈے سننے والے، لکھنے والے اوہناں نوں، کہ جان ایلیا یا ساغر صدیقی ہونا کمال نہیں۔ کمال۔ احمد ندیم قاسمی ہونا کمال ہے، وزیر آغا ہونا کمال ہے، ٹھیک ہے نا جی؟ نظام زندگی دا وی لے کے ٹرو، بالکل، اپنا گھر وی لے کے ٹرو، جی، بالکل۔ تے فیر تسی شعر کہو تے فیر کمال ہے۔ باجی، مینوں بڑا فخر ہے تہاڈے تے۔ بہت۔ وسدے رہو، مالک تہانوں سلامت رکھے۔ ہاں۔ تے اک چیز میں تہاڈی ہن تک جیہڑی شاعری سنی ہے، دوہڑے توں ہٹ کے گل کرنا، اوہدے وچ تہاڈا بیسکلی جھنگوچی لہجہ ہے، یعنی چنیوٹ اور جھنگ اکو چیز ہے۔ جی، اکو چیز ہے۔ تہاڈی غزل چوں لیلپوری رنگ کیوں جھلکدا ہے؟ ایہہ مینوں آپ نہیں پتہ۔ اچھا، اپنے انس ہوئے نیں، ندیم کلیار۔ ایہہ مینوں بلکہ ہن جیہڑی میں ایہناں دیاں غزلاں وچوں وی لیلپوری ہن جیہڑے میں ہن، شاید ساڈا، میرا خیال ہے پنڈ تھوڑا جیہا لیلپور دے نزدیک ہے۔ ایگزیکٹ، بالکل ٹھیک۔ شاید اوہ وجہ ہے، اس دی وجہ توں تھوڑا ساڈے تے اثر ہویا اس پانی دا۔ ہاں، ایہہ وے۔ شاید اوہ وجہ ہووے۔ تہاڈا پنڈ وی دیکھو نا، تہاڈے توں جھنگ زیادہ دور ہے، تہاڈے توں چنیوٹ زیادہ دور ہے۔ بھائی انس ہوراں دے نال ہی ساڈا پنڈ ہے۔ انس نوں وی میں پچھی ایہہ گل، میں ندیم نوں وی ایہہ گل پچھی، اوہنے کہیا جی ساڈی ساری تعلیم، ساڈا لین دین، ساڈی شاپنگ، ساڈی خرید و فروخت جو وی ہے، اوہ فیصل آباد نال آ۔ تے لیلپوری کمیونٹی نال اسی زیادہ جڑے ہوئے ہاں۔ ہاں، شاید اس دی وجہ توں تھوڑا جیہا رنگ آ گیا۔ اور دوسری گل ہے کہ تسی پڑھیا وی اوہناں لوکاں نوں جیہڑے لیلپور دے زیادہ نزدیک نیں۔ شاید۔ اچھا، بسم اللہ کرو، سناؤ جی، بڑی اچھی گل بات ہن تک ہوئی ہے۔ غزل ہے جی۔ جی، جی۔ بہاراں لٹیاں لٹیاں ہن۔ واہ، واہ۔ ہے دل زخمی نہ کیوں روواں۔ بہت اچھا۔ بہاراں لٹیاں لٹیاں ہن، ہے دل زخمی نہ کیوں روواں۔ واہ۔ گلابوں نیراں پھٹیاں ہن، ہے دل زخمی نہ کیوں روواں۔ واہ، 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 واہ۔ تے کدے گلزار کھڑدے ہن محبت تے لطافت دے۔ واہ۔ کدے گلزار کھڑدے ہن محبت تے لطافت دے۔ سبحان اللہ۔ نگاہاں دیدوں پٹیاں ہن۔ واہ۔ ہے دل زخمی میں کیوں رواں۔ بہت خوب، بہت خوب۔ تے جگر نوں چیر دیندے ہن تے پھٹ وی سین نہیں دیندے۔ بہت اچھا، بہت اچھا۔ جگر نوں چیر دیندے ہن تے پھٹ وی سین نہیں دیندے۔ واہ، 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 واہ۔ تے پیڑاں چیک اٹھیاں ہن، ہے دل زخمی نہ کیوں رواں۔ واہ، واہ۔ تے کتاباں چھڈ کے ہتھاں وچ کلاشن کوفاں پھد لئیاں۔ ساڈے اج دے نوجوان دیکھ لو تسی کہ کتاباں چھڈ کے ہتھاں وچ کلاشن کوفاں پھد لئیاں۔ واہ۔ اسیس اج قلماں ترٹیاں ہن، ہے دل زخمی نہ کیوں رواں۔ اک ہور غزل سنا دو، دو چار شعر اگر تہانوں یاد نیں تے۔ جی۔ لو جی، ماشاءاللہ، بہت خوبصورت شاعری اسی سن رہے ہاں تے ایہہ شاعری بارے تسی اپنی رائے ضرور دیا جے۔ دسیا جے تہانوں ایہہ پروگرام کیسا لگا، صلاحواں دیا کرو۔ ایہہ نویں اک لکھی ہے کہ جی۔ سورج غم دا سر تے آیا۔ جی۔ سورج غم دا سر تے آیا، خوشیاں میتھوں مکھ پرتایا۔ واہ، بہت اچھا۔ تے بابل دی جاگیر چھڈی۔ واہ۔ بابل دی جاگیر چھڈی، راضی کرنے لئی ماں جایا۔ واہ۔ تے روح نوں لیراں لیراں کیتا۔ بہت اچھا۔ روح نوں لیراں لیراں کیتا، پر میں پیو دا سیس بچایا۔ واہ، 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 واہ۔ تے لے نی مائے سانبھ پٹولے، لے نی مائے سانبھ پٹولے، اللہ حافظ امڑی جایا۔ واہ، واہ، واہ! فیر سناؤ، فیر سناؤ۔ لے نی مائے سانبھ پٹولے، کیا بات ہے! اللہ حافظ امڑی جایا۔ تے اکھ نے بوچھن گلا کیتا۔ آہا۔ اکھ نے بوچھن گلا کیتا۔ واہ۔ یاد اسیس اوہ جد وی آیا۔ واہ، واہ! سورج غم دا سر تے آیا تے خوشیاں میتھوں مکھ پرتایا۔ بہت شکریہ باجی کہ تسی سانوں سماں دتا، وقت دتا، بہت اچھیاں گلاں ہوئیاں۔ تے میں امید کردا کہ اگر فیر ساڈے سننے والے جیہڑے آ نا جی، سانوں کہندے رہندے نیں کہ تسی اس شاعر نوں یا اس شاعرہ نوں سانوں دوبارہ ملاؤ، تے اسی امید کردے ہاں کہ تے دوبارہ ساڈے سننے والے دیاں فرمائشاں ہوئیاں تے اسی حاضر ہوواں گے۔ جیوندے وسدے رہو جی۔ لو جناب، اک خوبصورت انٹرویو اسی، خوبصورت گل بات جیہڑی ہے تہاڈے تک اپڑائی، بہت من کھچویں شاعری جیہڑی ہے اوہ تہاڈے تک پہنچی۔ اس دے حوالے نال لازمی سانوں دسیا جی کہ تہانوں کس طرح دی لگی۔ لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے، تے اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اللہ سوہنے دے حوالے۔